ہاں بھئی شفیق سہگل۔ ہاں چودھری صاحب، کی حال ہے؟ کی حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہے؟ ہور؟ چنگا تکڑا؟ اللہ دا شکر۔ طبیعت صحت فٹ ہے؟ بالکل ٹھیک ٹھاک۔ کی ہو رہیا؟ بیٹھو چودھری صاحب۔ بیٹھا، بیٹھا، بیٹھا۔ بیٹھو۔ ہور طبیعت صحت فٹ ہے؟ بالکل فٹ ہے۔ سگریٹ بکھا۔ آ سگریٹ۔ ہور؟ ہیلو۔ آ چودھری صاحب۔ وعلیکم السلام۔ ہیں؟ تے او نہ کرتوت کریا۔ کیہڑے تھانے؟ بندہ چھڑوا لینے آں، کوئی نہیں رولا، اللہ دے بندیا۔ بھڑیا ایس ایچ او دی مجال ہے، ایس ایچ او بندہ نہ دیوے۔ اوئے سانوں مڑ سینئر صاحب وی کہہ سکدا نا، 1 منٹ ایہہ بندہ لے لینے آں، کیہڑا رولا ہے؟ لیکن اک ہے بھئی، او تینوں پتہ ہے ایس ایچ او تھوڑا بھاری ہے۔ ہاں۔ اوئے ایس ایچ او بھاری بندہ ہے، تے کوئی لنگر نیاز وی، کوئی خدمت پیٹ پوٹا جیہڑی ہے نا۔ تے ہاں، ہاں، کرنا۔ توں کال کٹ، توں اوہدا ایسٹیمیٹ لا۔ لا، لا، ایسٹیمیٹ لا، میں ہنے فون کرنا۔ ایس ایچ او دی مجال ہے، اللہ دے بندیا۔ 1 منٹ ہی بندہ دیسی۔ توں کال کٹ۔ تے او بندہ گھلیں نا، او بندہ انتظام کروا، ہنے کروینے آں۔ ٹھیک ہے۔ ہیلو، السلام علیکم جی۔ جی، چوہدری طفیل بولدا پیاں، سینئر صحافی۔ ایس ایچ او صاحب، ٹھیک ہو جی؟ بالکل ٹھیک جی، نوکر، نوکر تہاڈے، نوکر تہاڈے۔ بالکل۔ او جی، اک مہربانی کرو، آ جی، اک بندہ تہاڈے کول آیا پیا۔ او تاں چھڈ دیوو آ۔ تہانوں پتہ ہے، اگے وی کدی خدمت وچ کوئی کمی آون دتی؟ ہاں، غلطیاں ہوندیاں رہندیاں، تے مہربانی کرو جی، جیہڑا نا بندہ دیو سانوں۔ تے باقی جیہڑا ساڈا او جیہڑا نا لنگر پانی نیاز جیہڑا نا تہاڈے کول اپڑ جاسی۔ ہاں جی، جی، نوکر، نوکر، نوکر۔ او بادشاہ، اگے کدی کمی آون دتی؟ تہانوں خوش کر کے ہی گھلیندا۔ ہاں، مہربانی کرو، مہربانی کرو، بندہ چھڈو۔ ہاں بھئی شفیق سہگل۔ ہور جی کی حال؟ بالکل فٹ۔ اچھا چوہدری صاحب، کی حساب کتاب بن جاندا مہینے دا؟ او بڑے پیسے بندے نیں، دیہاڑی دے پتہ نہیں کی کجھ بن جاندا ہے۔ اللہ۔ ایس ایچ او وی راضی، واہ۔ بندے وی راضی، سارے راضی، تے اسی وی راضی۔ ٹھیک ہو گیا نا؟ اے ویہندا پیا جیہڑا ہن رولا پیا ہویا، انہاں دا بندہ پتی گیا، چھڑوایا۔ ادھے ایس ایچ او دے تے ادھے میرے۔ اللہ۔ ہیں؟ بندہ وی چھٹ جاسی، سارے راضی راضی۔ بڑے۔ تے چنگا سواد نہیں، تسی ویہلے وچ بیٹھا بیٹھا تہانوں بابا، ایہہ تاں صحافت ہوئی۔ ہاں۔ چوہدری صاحب، کوئی مینوں وی اڑا دیو مڑ کے۔ تینوں، اللہ دے بندے، توں کدے سا؟ میں ساری دیہاڑی وگ وگ کے ویندے پئے۔ ساری دیہاڑی وگ وگ کے میرے 200-300 توں اُتے بندا کوئی نہیں۔ کجھ نہیں، بس، بس، اے زبان جیہڑی ہے نا، اے ساری صحافت ہے۔ تہاڈی بڑی مہربانی۔ چلو، چلو، کرینے آں، کرینے آں، تیرا کوئی جیہڑا کہ تہاڈی خدمت خدمت ہوئی، میں کر لیساں۔ خدمت کوئی نہیں، تینوں صحافی بنینے آں، کیوں پریشان ہونا؟ ہور چل ٹھیک ہے، میں ہن مڑ چکر لیساں، میں آکھیا تیرے کول ہو ہی جاواں۔ چلو، بڑے دن ہو گئے ہن۔ چنگا۔ مڑ میرا کم دھیان وچ رکھیا۔ میں نا، میں کال کر لینا۔ کی اے ساہ سواد ہے؟ ساری دیہاڑی وگ وگ کے او 200-300 روپے چنگا نہیں؟ چوہدری اپنا وی سارا کڈھ لیندا ہے۔ ایس ایچ او نال ہی گل بات بنائی ہوئی سو۔ مہینے دے پتہ نہیں کتنے کما جاندا ہن۔ میں ہن ویکھ لے۔ میرے کول نہیں ہے، پتہ نہیں کتنے لے لینے نیں۔ آپاں ساری دیہاڑی وگ وگ کے اتھے 200-300 کتے دیندی کوئی نہیں کش۔ بیڑا بوڑ، میں وی صحافی بننا۔ بس، میں وی صحافی بنساں، میں مگر لگنا۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ اوئے آ بھائی شفیق سہگل۔ ٹھیک ہو؟ فٹ ہے؟ اللہ دا شکر۔ چنگا تکڑا ہے؟ بالکل ٹھیک۔ ہور سنا؟ فٹ فاٹ۔ کی ہو رہیا اج کل؟ بہترین۔ سنا۔ بس او رکشے دا کم ہے اجے تے بس۔ رکشے والا ہے؟ جی۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب، کیا حال ہے؟ اور ٹھیک جناب؟ ٹھیک ٹھاک ہے؟ فٹ فاٹ۔ خیریت سے؟ بالکل ٹھیک۔ اچھا چوہدری صاحب، وہ جو بات ہوئی تھی اسی سلسلے میں آیا آپ کے پاس۔ اچھا، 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 فون جیہڑا کیتا تسی؟ جی، جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ کم ہو جاسی جناب تہاڈا۔ کم اوکھا ہے، تھوڑی جہی محنت ہے۔ اپنا قصور بھی نہیں، بے قصور پھنسایا گیا مجھے۔ او انجے ہوندا جی، قصوروار وی تے بے قصور وی۔ ایہہ تاں ایہدے نال مڑ سانوں ایڈا نہیں ہوندا۔ ہن کیوں اسی اس موقع واردات دے اُتے ہاسے۔ جی، میں تو آپ کو جانتا ہوں، اللہ کا آسرا ہے، آپ کا آسرا ہے۔ ہاں۔ آپ صحافی ہو سینئر، جی، تو کائنڈلی یار، یہ میرا مسئلہ حل کریں۔ کروا لینے آں، کروا لینے آں۔ تو کاروبار بھی بڑا سست ہے۔ او کاروبار، اللہ دے بندیا، ایہہ چیزاں سانوں نہیں دسدیاں۔ ہن کم ایویں ہو جاندے نیں۔ اگوں تے نکے توں لگ کے تے وڈے تائیں پورے محکمے والے نوں ٹکرنا پوندا ہے۔ ایویں کم ہو جاندے نیں۔ بس جی، وہ آپ نے کرنا ہے، جو بھی ہے۔ تے ہو جاسی مڑ، لیکن جیہڑی گل میں تہانوں کیتی آ، کوئی لنگر نیاد انہاں دا کرنا پوندا ہے، پیسے لگدے نیں، ایویں کم نہیں ہوندے۔ حالات بڑے ٹائٹ ہیں چوہدری صاحب۔ حالات ٹائٹ۔ کوئی چیز بیچ کے جو ہے نا۔ سانوں کوئی حالات شالات نال نہیں، سانوں پیسے نال ہی کم ہونا ہے۔ ایویں او گل ہی نہیں سندے۔ جی، کوئی چیز بیچ کے نا میں آپ کو جو خدمت ہوئی پھر میں۔ او جیویں تسی کرنا او کرو، او تہاڈا میٹر ہے۔ ٹھیک ہو گیا؟ پیسے توں علاوہ کم نہیں ہونا۔ پیسے انشاءاللہ آپ کے پاس پہنچ جائیں گے۔ کوئی چیز سیل کر کے۔ تسی جو کرو، بھاویں جو کرو، جیہڑا ڈور ویچو، جو کرو، پیسے دا کم نہیں ہونا۔ باقی اگلا میرا کم ہے، ایہہ ایویں نہیں کیس مک جاندے۔ ٹھیک ہو گیا؟ اچھا، چلیں، یہ تھوڑا بہت جو ہے نا، یہ آپ خدمت کے لیے رکھیں، تو باقی انشاءاللہ میں کچھ کر کے جو ہے پھر۔ ٹھیک، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تھوڑا بہت اسٹارٹ کر دیں، شیرنی رکھیں۔ ٹھیک ہو، ٹھیک ہو، ہو جاسی۔ تسی جاؤ، تسی او باقی پیسے دا کرو، ہو جاسی تہاڈا۔ باقی پیسے میں چیز سیل کر کے نا، کر لینے، کر لینے۔ میں شام کو آپ کو ٹکرتا ہوں۔ ہاں، ہو جاسی، ہو جاسی۔ ٹھیک ہے جی، بہت مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جاؤ تسی۔ ہاں بھائی شفیقیا۔ ہور چوہدری صاحب؟ بالکل فٹ۔ طبیعتاں ٹھیک ہے؟ بڑے بندے آ جاندے نا منہ چا کے۔ پیسے لگدے نیں جیہڑا وی کم ہے۔ ہاں۔ ہیں؟ ظاہر ہے، مڑ اپنا وی تے وچ رکھنا ہے۔ ہاں، بڑا پیسے نال ہی سب اوئے، ایویں سب ہو جاندے۔ ساڈے وی بالے بچے نیں، گھر دا نظام، بل، بجلی سارا کرنا پوندا ہے، ساری شے ویکھنی پوندی ہے۔ ہاں۔ اچھا چوہدری صاحب، میرے کم دا کی کیتا نے؟ تیرا کی کم؟ توں کی آہنا ہے؟ میں تینوں آکھیا، مینوں وی اپنے نال کری اڑا۔ اوئے، تینوں وی میرا وی سرکل چل جاوے۔ اوئے اللہ دے بندیا۔ او تہاڈے نال میں وی کاٹن پا کے رعب شعب پاواں۔ ہاں، چل تیرا سوچینے آں، توں جیہڑا نا، چل۔ اج توں وی صحافی۔ پکی گل ہے؟ ہاں۔ لے۔ ٹینشن نہ لو۔ انجے۔ جی۔ ہن ہے توں صحافی۔ جی ہاں۔ کارڈ شارڈ وی بننا ہے۔ اچھا۔ کوئی مائیک شائک ہی منگانا ہے، لوگو شوگو وی۔ تے ایویں صحافی نہیں بن جویندا۔ ہیں؟ کارڈ تے وی خرچہ ہوندا ہے، کارڈ ایویں نہیں بن جاندے۔ ٹھیک ہے نا؟ کوئی تھوڑے جیہے پیسے کر لے نا کارڈ دے، کوئی 1000، 1500۔ تے میرے کول ہی ہن منگی کھلے ہو۔ او اللہ دے بندے، ہن تینوں پتہ ہے، صحافت تے پیسے توں پچھے بہہ کے لٹنا ہے، بندیاں نوں لٹنا ہے۔ ٹھیک ہے نا؟ اوکھ سوکھ کر لا، اوہ رکشے نوں ویچ پراں۔ او تاں میں جیویں ہن کم چلدا نا۔ توں جا، توں پیسے اکٹھے کر تے کارڈ شارڈ بنویں نا۔ پیسے مڑ کوئی ایڈوانس لینا؟ ایڈوانس نوں چھڈ، توں جیہڑا نا، او کوئی پیسے the estimate لا لا نا۔ ہن ایڈوانس کو توں کیہڑا اتھے لئی بیٹھا ہے؟ پیسے دا کوئی کر، ہاں۔ تے باقی میں مڑ کرینا سارا کجھ، ٹھیک ہے نا؟ چلو صحیح۔ تے فوٹو شوٹو اک چھکا لا سوہنی جہی۔ کوئی ڈینٹنگ پینٹنگ کروا کے نا، پپو شپو بن کے۔ تے جیہڑا نا توں جا تیاری کر۔ چلو صحیح، بڑی مہربانی۔ ہاں، توں صحافی ہے ہن، صحافی، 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 چا۔ استاد جی۔ ہاں۔ باہر تھانیدار ہے، جیہدی فوٹو نہ بنائی۔ تھانیدار ہے باہر، جیہدی فوٹو بنائی۔ او ہو ہو۔ خبر بنائی۔ لے، لے، لے۔ لے یار۔ آ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سینئر صحافی طفیل ٹوبہ صاحب، کی حال ہے جی؟ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ ٹھیک ہو، خیریت ہے؟ بڑا ماشاءاللہ تہاڈا نام سنیا ہے۔ جی۔ صحافت وچ ڈھیر ساری تساں کامیابیاں لئیاں۔ ہاں جی، ہاں جی۔ تے صاحب وی بڑی تعریف کردے ہن۔ تہاڈے علاقے نواں نواں تھانیدار لگا۔ جی، پتہ لگا تہاڈا جناب، تسی ہن تازے تازے آئے ہو۔ جی، تازے تازے آئے ہاں تے نال ہی اک نکی جہی غلطی ہو گئی ہے، خبر اک تساں بنا لئی ہے۔ او غلطیاں، مڑ غلطیاں نہیں نہ کریندیاں بابا، تہانوں پتہ ہے، ایہہ جیہڑی غلطیاں کرنیاں تاں کی کی نظام بننا تہاڈا۔ جی، اسے طرح ہی ہے، تہاڈی گل ٹھیک ہے، لیکن انسان ہے، خدا دا پتلا ہے، غلطی ہو جاندی ہے۔ جی ہاں، ہو جاندی۔ تے کیویں خبر ڈکاؤ، مہربانی کرو۔ خبر کیویں ڈکاویے؟ خبر ڈکا بہت اوکھی ہے۔ نہیں۔ ہیڈ تے چلی گئی ہے۔ دیکھو نا، میں پہلی واری تہاڈے علاقے تھانیدار لگا، فیر تہاڈے کول پہلی واری آیا، تھانہ سارا تہاڈا اپنا ہے، کوئی ساڈے لائق ہووے، تھانے دے لائق ہووے، کوئی مسئلہ سارا ہو جاسی۔ لیکن خبر اگے چلی گئی ہے، ہن کی کیتا؟ او ہن تساں آپ ہی کرنا جی، جیویں اوکھ سوکھ کرنی ہے تے ایہہ تھوڑی جہی مٹھائی دے طور تے میں لے کے آیا۔ نہ، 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 مٹھائی میں نہیں کچھ لیندا۔ نہ، نہ، تسی لے جاؤ، رکھو، رکھو کول۔ باقی ٹرائی کردے، محنت ہونی اے، ہیڈ تے ساری ہونی اے۔ ہاں، ہو جاسی کم تہاڈا، ہو جاسی۔ چلو، بڑی مہربانی جے کر دیو تے، پہلی واری تہاڈے کول آیا۔ ہو جاسی، ہو جاسی۔ ہاں، تے باقی تھانے دے لائق، میرے لائق کوئی وی کم ہووے، تھانہ تہاڈا اپنا۔ اوہ کوئی مسئلہ نہیں۔ بڑی مہربانی۔ شکریہ جی۔ جی سر۔ کدھر صاحب؟ ادھر۔ ڈرامے باز نہ ہووے۔ اگاں وی نظام چلانا ہوندا اے، سارے جیب نہیں مارنے ہوندے۔ نہیں، میں تے ایویں نہ پیا۔ پہلے توں جا نا، چاہ پانی پی آ۔ اے لے، چاہ شاہ پی آ۔ ٹھیک اے، تے ہن کوئی آوے تے کوئی نہ آوے تے انہاں ستا پیا۔ اچھا۔ تنگ نہ مینوں کرے۔ ویکھو تسی وڈے صحافیاں نوں۔ آپ وڈا بنے، سارا موٹا موٹا مال آپ کھا جاندے۔ میں صرف چاہ تے لے آیا سوں۔ آ جاندا کہ 50 روپے۔ رکشے چوں اے کم 300 روپے ضرور کما لیندا ہاں۔ چیک کرو بھائی، خان صاحب، کی حالت بنائی ہوئی اے؟ میں ویکھ رہیا جیہڑے اندر سامان دا ساری سچوایشن بنی پئی اے۔ نہیں، ساڈا مال بالکل نیو اے، ایندے کوئی مسئلہ مسائل نہیں اے۔ میں ویکھی کھڑوتا، میں صحافی آں، مینوں چنگی طرح پتہ کیہڑی شے کیویں پئی اے۔ میں اے سی نوں کال کردا، میں کی کرنا تہاڈا، ٹھیک اے نا؟ چنگی طرح جاندا جیہڑا صحافی اے، لیکن اس مصیبت توں میری جان چھڑا، تیری مہربانی یار۔ بڑے وڈے صحافی ہن۔ میں جاندا، چنگی طرح انہاں نوں جاندا۔ ایہہ جان ایویں تے چھٹدی نہیں ہوندی ہوئی۔ اس مصیبت توں میری جان چھڑا۔ چھٹدی ہوندی ہوئی۔ چلو کوئی لنگر پانی لے لو۔ چلو مڑ کوشش کردا ہاں، پر ہیں چوہدری صاحب بندے موٹا۔ ہاں، تھوڑا جیہا انہیں مہربانی کرو، اس مصیبت توں ساڈی جان چھڑاؤ۔ میں کوشش کردا ہاں۔ بندے نہ کچھ نہیں سر۔ چلو مہربانی۔ استاد جی، بڑے دیر ہو گئے، کوئی موٹی جیہی مچھی ہتھیں کوئی نہیں لگی۔ موٹی مچھی۔ کوئی سوچو استاد جی۔ لانی چاہیدی اے۔ او کر نا پٹواری نوں فون، نورے نوں۔ نورے نوں؟ ہاں۔ او بڑے ناجائز قبضے کروا رہیا اج کل۔ ہیلو، السلام علیکم۔ شفیق سہگل بولدا پیا۔ اپنے یاد کریندے پیا اپنے سینئر صحافی چوہدری طفیل صاحب۔ جی، حاضری دیو نا اک واری۔ آ جاؤ، ہنے آ جاؤ۔ ٹھیک اے۔ او شفیق۔ جی استاد جی۔ او پٹواری دا پتہ کریں، پٹواری کوئی نہیں آیا ہالے تائیں؟ اجے تے کوئی نہیں آیا استاد جی۔ ہیں؟ السلام علیکم۔ او وعلیکم السلام جناب نورا پٹواری صاحب۔ کیا حال ہے چوہدری صاحب، ٹھیک ہو؟ ٹھیک ہاں جناب، تسی سناؤ۔ تسی یاد کیتا، خیریت؟ یاد تاں مڑ کرنا پوندا جناب، دور دور رہندے ہو۔ نہیں نہیں، کوئی نہیں، تہانوں پتہ ہے صبح توں شام فیلڈ وچ ہونے آں، معمول دے مطابق۔ او فیلڈ وچ اسی وی ہونے آں، سانوں وی پتہ چنگی طرح۔ لیکن کوئی نال ساڈے وی اٹیچ رہیا کرو، کوئی رابطے شابطے چ بندہ چنگا ہوندا۔ تہاڈے نال بالکل، تہاڈے نال۔ کوئی نہیں نا، کوئی نہیں رابطے چ ہو۔ استاد جی، 25 نمبر پلاٹ آلی وی خبر آئی پئی اے۔ ہیں؟ 25 نمبر پلاٹ آلی وی خبر آئی پئی۔ ہاں، پٹواری صاحب۔ او نہیں نہیں، تسی تے بھرا ہو اپنے جی۔ نہیں، ویکھنا پوندا جی۔ نہیں نہیں، اسی تہاڈے نال رل کے چلدے آں، تسی ساڈے نال تعاون کردے ہو۔ رل کے تسی نال چلدے پئے جی۔ او میں نہیں پیسے لیندا، اللہ دا۔ پیسے میں نہیں، پیسے حرام، پیسے حرام ہن میرے۔ رکھ لو۔ او میں نہیں لیندا، لے چلو، لے جاؤ تسی، مہربانی کرو۔ وکیل جیہڑا ہے نا، او کیس میں نہیں پیسے ہر جاوے نا، میرا نام، میرا موڑی پیسے لے لیندا ہے۔ مریض مر جاوے، ڈاکٹر موڑی فیس لے لیندا ہے۔ کوئی نہیں، تسی کیہڑا پیسے لے کے کم کردے ہو؟ تسی رکھو، میں پیسے نہیں لیندا جی، پیسے۔ چلو ٹھیک ہے، مڑ جیویں تساں حکم دتا۔ ٹھیک ہو گیا۔ اجازت جی۔ بہو نا، او بہو نا۔ جی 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 جی۔ ہن اس طرح ہے، او علی گجر والا جیہڑا پلاٹ نہیں پیا؟ کیہڑا جی؟ کی کرنا، او رجسٹری دا مسئلہ ہے۔ صحیح، جیویں تساں حکم دتا اونج کر لیساں۔ او کو انہاں دے نال کوآپریٹ کریا ہے۔ ٹھیک ہے، جیویں تساں حکم دتا اونج کر لیساں۔ ہاں، ٹھیک ہو گیا۔ اوکے، اجازت۔ بہت سچ او یاد آیا، اپنا او 25 نمبر والا ہن جیہڑا رولا ہے، او بہوں مچھریا کھڑوتا ہے۔ تے اوہدی ساری او فوٹیج وی آئی پئی ہے، تے اوہدا ہن کی کرنا؟ چوہدری صاحب، کوئی تاں جاون دیو۔ او بڑا اوکھا کم ہے، بڑے رولیاں والا کم ہے۔ تاں مڑدا ساڈے وی تاں اوکھے کم ہوندے نیں۔ ویکھو کوئی ساڈے والے ویکھو، سرکاری ملازم ہے۔ اداریاں چ ویکھنا پوندا۔ پٹواری صاحب، تسی اپنی جگہ تے سچے ہو، اسی اپنی جگہ تے سچے ہاں۔ سرکاری ملازم دے سارے مجبوریاں ہوندیاں۔ نہیں نہیں، تسی او مینج کرو جیہڑا نا۔ چلو ٹھیک ہے، جیویں تساں حکم دتا میں کر لیساں۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ ٹھیک۔ پہلے تحصیلدار تے اے سی نوں حصہ دیونا پوندا ہے۔ ہن ایہہ نویں مصیبت صحافی وی آ گئے۔ کینوں کینوں خوش کریے؟ ہن انہاں نوں وی خوش کرنا پوسی۔ مڑ آہدن پٹواری سارا کجھ کھا گیا۔ او شفیق او۔ جی استاد جی۔ تے باہر جا کے ویکھ کون ہے۔ جی ویہنا۔ بیٹھے نے ایتھے منہ چا کے۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب، کی حال ہے؟ او حاجی ٹھیک ہیں؟ ٹھیک ٹھاک ہے، تسی سناؤ چوہدری صاحب؟ بالکل فٹ۔ کیویں کیویں؟ چوہدری صاحب، میڈم آئی ہے تے دکان ہی سیل کر گئی ہے تے میتھے وی پرچہ دتا ای سو تے جرمانہ وی کر گئی ہے۔ مڑ؟ تے مہربانی ہے، پرچے توں بچاؤ۔ نہیں، تے میں ایتھے جج لگا ہویا یا میں ایس ایچ او ہاں، میں منسٹر لگا، میں کی کراں؟ تسی ساڈے بھائی ہو، سینئر صحافی ہو، تہاڈا چنگا بھلا ناں ہے۔ ٹھیک ہے۔ استاد جی، بڑا ظالم بندہ ای نے۔ ہیں؟ بڑا ظالم بندہ ای نے۔ کی کیتا؟ کل میں کھنڈ لین گیا ایہدے کول، 110 دی ملک نوں دیندا ہے، 120 دی مینوں لائی سو۔ نہیں چوہدری صاحب، مذاق ہے۔ نہیں حاجی، نہیں چوہدری صاحب۔ پنج اجاں توں اگے کیتیاں تے چھیویں ایویں کریسیں؟ چوہدری صاحب، ستویں تھواں دے پلوں کرنی ہے۔ اللہ جی۔ چلو ٹھیک ہے۔ مہربانی کرو چوہدری صاحب۔ کردے ہیں کجھ، کردے ہیں۔ چوہدری صاحب، تہاڈے واسطے کوئی تحفہ لیندا ہے، فطرانہ۔ ہیں؟ نذرانہ چوہدری صاحب۔ اچھا۔ اچھا، ہن گلوں لے لو جی۔ نہیں تے میں تینوں ایتھے جیہڑا ہے نا، ایتھے نذرانے والا لگدا پیا؟ نہیں، تسی بھائی ہو ساڈے، 5 کلو چینی تے 5 کلو گھیو لیندا ہو لے۔ نہیں، توں ایڈا سستا سمجھیا مینوں؟ ہیں؟ چل، سب گٹو گھل دیندے آں۔ ہاں، ٹھیک ہے۔ وڈا چوہدری آیا، مینوں بے ایمان آہندا ہے، آپ شکلوں ہی بے ایمان لگدا ہے۔ کوئی نہیں، گل دو گٹوآں دی مارے۔ السلام علیکم میڈم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی میڈم جی، کی حال ہیں تہاڈے؟ ٹھیک ہو جی؟ ہاں جی، ٹھیک ہاں۔ جی، میرا ناں چوہدری طفیل ٹوکا، سینئر صحافی۔ اچھا۔ تے ماشاءاللہ تہاڈیاں بڑیاں تعریفاں سنیاں جی۔ تے تہاڈا پورا سٹاف میں چنگی طرح جاندا جی۔ اچھا، کم بول، کس کم آیا ہیں؟ کم میڈم، ہاں، اک چھوٹا جیہا، او حاجی صاحب آن نا جی اگلے دے، تسی او دکان وی سیل کر آئے اوہدی۔ اچھا، او حاجی صاحب جیہڑے بڑے فراڈی ہن؟ جی جی، او حاجی صاحب دی جیہڑا نا، مہربانی کرو، تساں دی دکان وی سیل کر چھڈی ہے، جرمانہ وی تساں اوہنوں کر چھڈیا، ہن تسی اس تے پرچہ وی دے چھڈیا۔ کوئی مہربانی کرو جی، تہاڈیاں بڑیاں تعریفاں سنیاں جی۔ دیکھو، او حاجی صاحب بہت فراڈی ہے۔ میں غلط کم دا ساتھ نہیں دیواں گی تے تسی ایتھوں جا سکدے ہو۔ نہیں میڈم، مہربانی کرو جیہڑا نا، میں سینئر صحافی ہاں، چوہدری طفیل ٹوکا، پورا سٹاف میں چنگی طرح جاندا ہے جی۔ جاندے ہووو گے، میں وی جاننی ہاں تہانوں، لیکن تسی ایتھوں چلے جاؤ، میں تہاڈا کم نہیں کر سکدی۔ چلو جاؤ تسی۔ میڈم، میڈیا نال پنگا لینا چنگا نہیں ہوندا، ٹھیک ہے نا؟ تے مہربانی کر دیو تسی۔ میں کہیا نا اک دفعہ کہ جاؤ تسی۔ میڈم، ایہہ تہانوں صبح پتہ چل جاسی بھئی تسی کیہدے نال، جیہڑا میرا ناں چوہدری طفیل ٹوکا ہے تے میں سینئر صحافی ہاں تے اچھی گل نہیں۔ تہانوں میں کہیا نا کہ تسی جاؤ۔ چلو میڈم، میں تہانوں پتہ چل جاسی کہ تسی کیہدے نال متھا لایا، ٹھیک ہے نا؟ تہانوں عنقریب پتہ چل جاسی۔ او شفیق، شفیق! جی استاد جی۔ اے سی دے خلاف جیہڑا ہے نا، خبراں لا دے۔ ٹھیک ہو گیا؟ استاد جی، خبراں کیہڑے اخبار لانیاں نا؟ اپنے کول اخبار ہی کوئی نہیں۔ او جیہڑی 6 مہینے توں بند پئی ہے نا، جی۔ اسے تے لوا دے، جلدی کر۔ تے کتنے پیپر چھپوانے؟ پیپر، اتنے پیپراں کی کرنا ہے؟ دو چار پیپر کڈھوا لا، بس کافی ہے۔ تے خرچہ؟ خرچہ 200-400 لا دے یار، جا۔ ٹھیک ہے۔ السلام علیکم ملک صاحب۔ جی جی، ٹھیک ٹھیک ٹھیک۔ او کی دسیے ملک صاحب، رل گئے آں۔ ساڈی تاں کوئی عزت ہی کوئی نہیں، صحافی دی کوئی عزت رہ گئی ہے؟ اے سی ساڈی بےعزتی کردی وتے۔ ہاں، تسی مہربانی کرو نا، تسی خبراں لاؤ نا اس دے خلاف۔ جی جی، بہوں بےعزتی والی گل ہے جی۔ تسی لاؤ، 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 خبراں لاؤ جی۔ ہیلو، السلام علیکم۔ او رانا صاحب، کی حال ہے؟ او ٹھیک ہے، تہاڈے ہوندے اسی اے سی کول بےعزتی کرویندے وتیے۔ تسی او مہربانی کرو نا، کوئی خبراں چاؤ اس دے خلاف۔ ہن صبح مینوں اخبار وچ خبر نظر آونی چاہیدی۔ ہاں ہاں، مہربانی، مہربانی۔ میڈم جی، کی ہویا؟ تسی پریشان کیوں ہو؟ ٹرانسفر ہو گیا میرا۔ ٹرانسفر؟ او کیوں؟ او صحافی نہیں آیا سی۔ اچھا اچھا، او جیہڑا سینئر صحافی ہے؟ تے تسی انہاں دی گل نہیں منی؟ میں غلط کم دا ساتھ نہیں دیندی۔ میں اوہدی گل نہیں منی تے نہ میں مناں گی۔ میڈم، تہانوں پتہ ہے ساڈے ملک وچ نا میڈیا دی بڑی طاقت ہے، تہانوں مننی چاہیدی سی اوہدی گل۔ صحافی ہوئے گا تے اپنے گھر ہوئے گا۔ میں ایتھے وی اے سی آں تے اگے جا کے وی اے سی ہونا اے۔ میں کیہڑا اوتھے بھونکراں دینیاں نیں جا کے۔ شفیق۔ جی استاد جی۔ ہاں، ویکھی میڈیا دی طاقت؟ کی ہویا استاد جی؟ میڈم the transfer کروا چھڈیا اے سی دا۔ اچھا۔ ہاں جی۔ واہ، بس جیہڑا سیانا افسر ہوندا اے نا، اوہ میڈیا نال بنا کے رکھدا اے۔ جی ہاں۔ جیہڑا بہتا سیانا ہوندا، میڈیا نال ہتھ ملا کے رکھدا اے۔ ایویں نہیں آہندے، صحافت ریاست دا چوتھا ستون اے۔ تے اوہ میں آں۔ السلام علیکم دوستو، معاشرے کے تلخ حقائق سے پردہ اٹھانے کے لیے ہم لا رہے ہیں آپ لوگوں کے لیے ایسی سٹوریز جن سے ہم معاشرے کے سامنے، لوگوں کے سامنے سبق آموز کہانیاں لے کے آئیں گے، جس سے لوگوں کو سبق حاصل ہو سکے، نتائج حاصل ہو سکیں اور معاشرہ اپنے آپ کو بہتری کی جانب لے کے جا سکے۔ تو آج ہماری جو سٹوری آپ لوگوں نے دیکھی، یہ تھی بلیک میلر صحافی کے حوالے سے کہ معاشرے کے اندر کس طرح اپنے فرائض سے پہلو تہی کرتے ہوئے لوگ دو نمبر کاموں کی طرف جاتے ہیں، پیسے کے لالچ میں اپنا سب کچھ بھول جاتے ہیں اور اپنے فرائض سے بھی پہلو تہی کرنے لگتے ہیں۔ تو مجھے امید ہے کہ آپ لوگوں کو ہماری یہ سٹوری پسند آئے گی۔ اسی طرح ہم آپ لوگوں کے لیے نئی سٹوریز لے کے آئیں گے۔ آپ ہماری ہر سٹوری دیکھنے کے بعد لائک کیجیے گا، چینل کو سبسکرائب کیجیے گا، کمنٹس کرنا مت بھولیے گا، اور سب سے بڑی بات کہ دیکھنے کے بعد بیل آئیکن کو لازمی دبائیے گا تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ کے پاس ضرور جائے۔